نواسۂ رسول جناب سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ پنج ربیع الاول نو آپ دا وصال مبارک ہے۔ ربیع الاول دا پورا مہینہ اسی میلاد پڑھتے ہوں اور پڑھاں گے انشاءاللہ تعالی، لیکن اس مہینے دی پنج تاریخ نو امام حسن رضی اللہ تعالی عنہ آپ دا وصال مبارک ہے، اس واسطے آپ دا وی ذکر خیر کرنا چاہیے۔ اس واسطے ناچیز نے ارادہ کیتا اج دے جمعہ دے اندر آپ دا ذکر خیر کیتا جائے گا، آئندہ جمعہ دے اندر انشاءاللہ تعالی حضور دے میلاد دا ذکر شروع کران گے۔ دوستان گرامی، سانو اہل سنت و جماعت نو اللہ تعالی نے اس شرف عطا فرمایا ہے اسی حضور دے سارے صحابہ دے نال محبت اور پیار کرنے ہاں، اور حضور دی اہل بیت دے نال وی محبت اور پیار کرنے والے ہیں۔ دوستان گرامی، ماہ محرم شریف دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر کیتا جاندا ہے، کرنا چاہیدا ہے، سارا جگ کردا ہے، تقریباً ہر ممبر تے بیان ہوندا ہے۔ افسوس اس گل دا ہے وڈے بھائی دا مقام بھی وڈا ہے، عظمت فضیلت رتبہ شان دے لحاظ نال مقام و مرتبے دے لحاظ نال ہر لحاظ دے نال امام حسن پاک دا مقام مرتبہ امام حسین تو وڈا ہے، جس طرح آپ عمر دے اندر وڈے نے، عمر دے اندر امام حسن امام حسین تو وڈے نے، اسی طرح مقام اور مرتبے دے لحاظ دے نال وی امام حسین تو وڈے نے۔ دوستان گرامی، محرم دے اندر امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا جو ذکر خیر بڑے زور و شور دے نال کیتا جاندا ہے، تے امام حسن پاک نے کیڑا ساڈا نقصان کیتا ہے کہ آپ دا وفات والا دن یاد نہ ہوئے، اللہ ماشاء اللہ۔ ربیع الاول چڑھیا ہے، یقین کرو کسے نو بھی یاد نہیں ہونا کہ پنج ربیع الاول نو امام حسن پاک دی وفات ہے، آپ دا وصال مبارک ہے۔ جگ پھر کے ویکھو ممبران تے میلاد دا ذکر شروع ہو چکا ہے، لیکن انہاں بزرگان دین دے صدقے اللہ تعالی نے اکھ کھولی تے پتہ چلیا ہے اہل سنت دے اندر 99% رافضیت ہن پائی جاندی ہے۔ اس واسطے اساں جو محرم دے اندر امام حسین پاک دا ذکر کرنے ہاں، تے اساں جدوں امام حسن پاک دے وصال دا دن آئے گا تے اساں انہاں دا وی ذکر زور و شور دے نال بڑھ چڑھ کے کران گے انشاءاللہ تعالی۔ دوستان گرامی، اس واسطے انہاں پیاریاں دی بارگاہ دے اندر حاضری لوان واسطے اور انہاں دے حبداراں دے اندر محبت اور پیار کرن والیاں دے اندر اس نظریے دے نال اس نیت دے نال ذکر شروع کیتا ہے،
ਅਸੀਂ ਇੰਨੇ ਜੋਗੇ ਤੇ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਸਿਰਫ ਇਸ ਇਰਾਦੇ ਦੇ ਨਾਲ ਆਪ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਖਰੀਦਦਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਮਾਈ ਸੂਤਰ ਦੀ ਅੱਟੀ ਲੈ ਕੇ ਆਈ। ਪੁੱਛਿਆ ਗਿਆ, ਮਾਈ ਲੋਕ ਤਾਂ ਸੋਨੇ ਚਾਂਦੀ ਦੇ ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ ਤੇ ਤੂੰ ਸੂਤਰ ਦੀਆਂ ਚੰਦ ਅੱਡੀਆਂ ਲੈ ਕੇ ਖਰੀਦਦਾਰਾਂ ਦੀ ਲੈਣ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗੀ ਹੋਈ, ਇਹਦੇ ਨਾਲ ਯੂਸਫ ਮਿਲਣਗੇ। ਮਾਈ ਨੇ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਨਾ, ਯਕੀਨ ਕਰੋ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਸੁਨਹਿਰੇ ਹਰੂਫ ਦੇ ਨਾਲ ਲਿਖਿਆ ਗਿਆ। ਮਾਈ ਅਰਜ਼ ਕਰਦੀ ਹੈ, ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ ਕਿ ਇਹਨਾਂ ਸੂਤਰ ਦੀਆਂ ਅੱਡੀਆਂ ਦੇ ਨਾਲ ਯੂਸਫ ਨਹੀਂ ਮਿਲਦੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਤਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿਤਾਰ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗੀ ਹਾਂ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਜਨਾਬੇ ਸੈਯਦਨਾ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਖਰੀਦਦਾਰਾਂ ਦੀ ਕਿਤਾਰ ਬਣੇਗੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਨਾਮ ਦੀ ਲਿਸਟ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਹੋਵੇਗੀ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਖਰੀਦਦਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਗਰੀਬਣੀ ਦਾ ਵੀ ਅਗਰ ਨਾ ਆਇਆ ਤੇ ਰੱਬ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਇਸੇ ਸਦਕੇ ਰੱਬ ਨੇ ਜਾਦਤ ਆ ਫਰਮਾ ਦੇਣਾ। ਜਨਾਬ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਸਦਕੇ ਦੇ ਨਾਲ ਰੱਬ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਬਖਸ਼ ਦੇਵੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਲੱਗੀਆਂ ਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਖਰੀਦਦਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡਾ ਵੀ ਨਾਮ ਆ ਜਾਵੇ। ਤਾਂ ਦੋਸਤਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਹੱਕ ਤੇ ਅਦਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਅਸੀਂ ਤੇ ਬਹਾਨੇ ਬਹਾਨੇ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਪਿਆਰਿਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨੇ ਆ ਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂ ਜ਼ਿਕਰ ਸੁਣਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡਾ ਵੀ ਨਾਂ ਆ ਜਾਵੇ। ਉਚਵਾਨਾ ਕਵੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਵਰਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਅਸਾਂ ਕੀ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ, ਨਿਕੰਮੇ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਰੱਬ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕੀਤੀਆਂ ਹੋਣ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹੁਣ ਕੀ ਪਾਗੀ ਕਾ ਖੁਦਾ ਏ ਪਾਕ ਕਰਤਾ ਹੈ ਬਿਆਨ, ਕੀ ਪਾਕੀ ਕਾ ਖੁਦਾ ਏ ਪਾਕ ਕਰਤਾ ਦਾ ਜ਼ਿਕਰ। ਖੈਰ ਅਸਾਂ ਕੀ ਕਰਾਂਗੇ, ਦਿਨ ਰਾਤ ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰਨ ਵਾਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕਮਾਲਾਤ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਬਿਆਨ ਫਰਮਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਇਮਾਮ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹੁਣ ਕੀ ਪਾਕੀ ਕਾ ਖੁਦਾ ਪਾਕ ਕਰ ਤਤਹੀਰ ਸੇ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਸ਼ਾਨ ਅਹਲ ਬੈਤ, ਤਤਹੀਰ ਸੇ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਸ਼ਾਨ ਅਹਲ ਬੈਤ। ਪੜ੍ਹ ਲਓ ਮਿਲ ਕੇ, ਹੁਣ ਕੀ ਪਾਕੀ ਕਾ ਖੁਦਾ ਪਾਕ ਕਰਤਾ ਹੈ ਬਿਆਨ, ਬੜੀਏ ਹਿੰਨ ਕੀ ਪਾਕੀ ਕਾ ਖੁਦਾ ਪਾਕ ਕਰਤਾ ਹੈ ਬਿਆਨ, ਆਇਤੇ ਤਤਹੀਰ ਸੇ ਜ਼ਾਹਿਰ
عائشہ نے اہل بیت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. اگے اعلی حضرت فرمان دے نے اعلی حضرت دے چھوٹے بھائی مولانا حسن رضا خان نے توجہ نہیں کی تھی یار, بولو سبحان اللہ. اتفاقن گل آ گئی ہے, آج ذکر بھی جناب نواز رسول مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے وڈے پتر جناب حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر تے کلام بھی اعلی حضرت دے چھوٹے بھائی انہاں دا نام بھی امام حسن رضا خان ہے. ذکر جناب امام حسن داوے تے شان دے اندر کلام لکھن والے بھی امام حسن رضا خان نے. بولو یار سبحان اللہ. اگے آ فرماندے نے پے اجازت جن کے گھر میں جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. عزیزان گرامی صرف دے پاک ذکر کرن والیاں دے اندر اپنی حاضری لوا رہے ہیں تاکہ انہاں پیاریاں دے اندر اگر ساڈا بھی نام آ گیا نا قیامت والے دن بڑی امید ہے کہ ہو سکتا رب اپنے پیارے محبوب دی اہل بیت دے صدقے ہی بیڑا پار فرما دے. دوستان گرامی کون جناب سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ. فرمایا میرے حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے. حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے. جڑے جنتی جوانہ دے سردار ہون ہے انہاں دی شان تو میں کی بیان کریے. دوستان گرامی تا کر کے کسی آکھیا وے جمال و حسین میں زینت حسن ابن علی کی ہے. یہی کلام مکمل کر کے اجازت چاہواں گا. اج دا جمعہ دا خطبہ پورا ہو جانا وے اگر توفیق ہوے دل کرے تے مل کے امام حسن پاک دے ذکر دے اندر شامل ہو جانا. پڑھیے مل کے جمال و حسن میں زینت حسن ابن علی کی ہے. وقت تھوڑا وے مطلب نہیں سمجھانا تشریح نہیں کرنی. پڑھیے جمال و حسن میں زینت حسن ابن علی کی ہے. پورا نام پڑھنا دا وے آخری الفاظ پڑھ لو اتنا کہہ دینا حسن ابن علی کی ہے. حسن ابن علی مل کے پڑھ لینا جمال و
حسین میں زینت حسن ابن علی کی ہے کہ تین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے کہ تین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے تین کہندے نو مٹی نو تو آوالا تین مٹی نو تین کہندے نے دوستان گرامی شیر دا مطلب آسان لفظاں دے نال اندر اگر دساں تے اے ہووے گا جس مٹی دے نال رب دے پیارے محبوب امام الانبیاء نو رب العالمین نے جس مٹی دے نال تخلیق فرمایا وے اسے مٹی دے نال امام حسن مجتبی بنے نے بولو یار سبحان اللہ اسے مٹی دے نال ایک گل کیوں کیتی ہے حدیث پاک دے اندر آندا وے بخاری شریف دی حدیث پاک ہے امام الانبیاء نے فرمایا فاطمہ دو بدا تو منی فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا وے فاطمہ میرے جگر دا ٹکڑا وے دوستان گرامی سیدہ کائنات سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ جو امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے جگر دا ٹکڑا نے تے امام حسن پاک سیدہ کائنات دے جگر دے ٹکڑے نے بولو تے سہی یار سبحان اللہ امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ اپنی اما جان محترمہ دے جگر دے ٹکڑے نے تے سیدہ پاک اپنے بابا دے جسم دا ٹکڑا نے تے امام حسن پاک اپنی اما جان دے جسم دے ٹکڑے نے عزیزان گرامی تا کر کے آکھیا وے کہ دین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے کہ تین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے پڑھیے مل کے تین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے امام الانبیاء نے فرمایا فرمایا علی میرے وچوں اے میں علی دعاں علی میرے دعاں میں علی دعاں عزیزان گرامی تے فرمایا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ حضور دی حدیث پاک فرمایا جس مٹی دے نال رب العالمین نے مینو بنایا وے اسے مٹی تو رب العالمین نے مولا علی نو بنایا ہے بول تے سیار سبحان اللہ فرمایا جس مٹی دے نال رب العالمین نے مینو بنایا وے اسے مٹی دے نال مولا علی دی تخلیق فرمائیے انج سمجھو عزیزان گرامی مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اس مٹی دنال بنائے گئے نے جس مٹی دنال امام الانبیاء بنائے گئے نے تے امام الانبیاء اس مٹی دنال تخلیق فرمائے گئے نے جس مٹی دنال رب العالمین نے جناب جد الانبیاء جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو بنایا ہے بلند آواز نہ بولو سبحان اللہ جس مٹی دے نال مولا علی بنے نے یہ وہی مٹی ہے جن دے نال امام الانبیاء دی تخلیق ہوئی ہے اور امام الانبیاء اس مٹی دے نال بنائے گئے نے تخلیق فرمائے گئے نے جس مٹی دے نال جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام تخلیق فرمائے گئے نے دوستان گرامی پھر مطلب وہی بنے گا کہ اگر مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اس مٹی دنال بنے نے جس مٹی دنال امام الانبیاء بنے نے تے جناب حسن مجتبی مولا علی دے جگر دے ٹکڑے نے اونا دے جسم دے ٹکڑے نے تے پھر اے شیر کہنا صحیح بنے گا کہ دین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے پڑھ لو یار ایک مرتبہ کہ تین مصطفیٰ تینت
حسن ابن علی کی ہے کہ تین مصطفیٰ تینت حسن ابن علی کی ہے. عزیزان گرامی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام حضور دیا دیس پاک مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے مولا علی شیر خدا فرمان دینے امام الانبیاء نے فرمایا میرا بیٹا حسن اے سردار ہے, میرا بیٹا حسن سید ہے اے سردار ہے, اے دو مسلمان دے وڈے گروہاں دے اندر صلح کرا دے وے گا. کون؟ مولا حسن پاک. بولو سبحان اللہ. مولا علی راوی نے ترمذی شریف دے حدیث پاک میرا بیٹا حسن اے سردار ہے فرمایا اے دو وڈے مسلمانہ دے گروہاں دے اندر صلح کرا دے. ہن اندازہ کرنا دوستاں نے گرامی جڑا ایتھے نقطہ بیان کرنا ہے. حضور دی حدیث پاک حضور نے فرمایا میرا بیٹا حسن سردار ہے اے دو مسلمانہ دے وڈے گروہاں دے اندر صلح کرا دے گا. اندازہ کرنا وہ دو گروہ وڈے کیڑے سن مسلمانوں دے جنہ دی آپس دے اندر صلح امام حسن پاک نے کرائی ہے. وہ ایک گروہ مولا علی شیر خدا والا سی اور دوسرا گروہ صحابی رسول حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا سی. مولا علی شیر خدا دا گروہ اور حضرت امیر معاویہ دے گروہ دے اندر یہ دو گروہاں دے اندر صلح امام حسن پاک نے کرائی ہے. اپنے نانا پاک دی حدیث پاک دی تصدیق فرمائی ہے. ہن اندازہ کرنا حضور دے ظاہری زندگی مبارک دے اندر حضور دا یہ فرمان مبارک ہے. حضور نے ارشاد فرمایا میرا بیٹا حسن سردار ہے یہ دو مسلمانہ دے گروہ دے اندر صلح کرا دے گا. ہن اندازہ کرنا دوستان گرامی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دا جس وقت ظاہری وصال مبارک ہویا دور خلافت حضرت سیدنا تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کا دور خلافت آیا. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کا وصال ہو گیا وفات پا گئے. دور خلافت جناب سیدنا فاروق اعظم سرکار دا آ گیا. عمر فاروق دا دور خلافت آیا آپ کا دور ختم ہو گیا آپ کا وصال ہویا دور خلاف حضرت سیدنا عثمان غنی پاک دا آ گیا. جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دا دور خلافت ختم ہویا آپ دی شہادت ہو گئی دور خلافت مولا علی شیر خدا دا آ گیا. بولو سبحان اللہ. مولا علی پاک دا دور خلافت آیا آپ دا دور ختم ہویا شہید ہو گئے دور خلافت امام حسن مجتبیٰ دا آیا. اچھوانا کہو سبحان اللہ. جنہ دا آج ذکر خیر کر رہے ہیں امام حسن پاک دا دور خلافت آیا. دوستان گرامی اندازہ کرنا جناب ابو بکر صدیق دا دور گزریا عمر فاروق دا دور گزرا عثمان غنی دا دور گزرا مولا علی دا دور گزرا امام حسن پاک دا دور آیا پھر اختلاف جڑا سی مولا علی دے دور دے اندر ہویا حضرت امیر معاویہ دا مولا علی دے نال اختلاف ہویا اگو جدوں خلافت امام حسن پاک نو میری مولا علی تو بعد توجہ رکھنا ہن امام حسن پاک نے
خلافت چھڑی بادشاہی چھڑی حضرت امیر معاویہ نے پورے کر دیتے اور انہوں نے صلح فرما لی ہوں اندازہ کرنا یہ تقریباً 30 تو 35 سال گزر گئے نے اج امام حسن پاک حضرت امیر معاویہ دے نال صلح فرما رہے نے تے حضور نے کدو فرمایا سی بول تو صحیح یار حضور نے 30 35 سال پہلے فرمایا سی میرا بیٹا حسن فرمایا اے سردار ہے دو مسلمانوں دے گروہاں دے اندر صلح کرا دے وے گا دور خلافت ابو بکر صدیق دا گزر گیا پھر عمر فاروق دا گزرا عثمان غنی دا گزریا مولا علی دا گزریا 30 تو 35 سال بعد امام حسن پاک نے وہی اپنے نانے دا فرمان جڑا وے اس دی تصدیق فرمائی صلح فرمائی مولا علی اور جناب امیر معاویہ دے دو مسلمانوں دے وڈے گروہ دے اندر صلح فرما کے اپنے نانے دے فرمانو سچ کر دکھایا اچوانا کبو سبحان اللہ دوستان گرامی اچھا اندازہ کرنا کہ اگر باپ دا اختلاف ہوئے اپنے پیر بھائی دے نال او بھی صحابی رسول ہون او بھی صحابی رسول ہون دونوں پیر بھائیوں دا آپس اندر اختلاف ہوئے تے وڈا پتر ساری اولاد دے وچوں باپ دے قائم مقام ہوندا ہے باپ دی جگہ تے ہوندا ہے باپ تو بعد اسی طرح ہے کہ نہیں یار بول تے صحیح اولاد دے وچوں وڈا پتر جڑا ہوندا ہے او باپ دی جگہ تے ہوندا ہے تے باپ دے پردہ فرمان تو بعد بیٹے نے وڈے پتر نے جڑا امام حسین تو ہر لحاظ نال افضل و اعلی نے عمر دے لحاظ نال بھی وڈے نے مقام و مرتبے دے لحاظ نال بھی وڈے نے اور پھر اندازہ کرنا امام الانبیاء دے مشابہ صحابہ فرمان دے نے کہ امام حسن اور امام حسین دونوں اپنے نانے دے مشابہ سے امام حسن پاک سر تو لے کے ناف تک اپنے نانا پاک دے مشابہ سن اور امام حسین پاک ناف تو لے کے پیراں دے ناخنہ تک حضور دے مشابہ سن تے پھر بزرگاں نے تشریف فرمائی فرمایا اندازہ کرنا بندے دا وجود فرمایا ناف تو اتنا حصہ جڑا ہوندا ہے نا اے پورے جسم دا اے اعلیٰ حصہ ہوندا ہے زیادہ اہمیت رکھن والا حصہ ہوندا ہے زیادہ قیمتی ہوندا ہے میں مثال دینا اگر بندے دے اے لت نہ ہوے دوویں لتاں نہ ہوں بندہ زندہ رہندا ہے کہ نہیں رہندا ہے کہ نہیں یاد ہوے ویکھے ہن اگر سیر ہی نہ ہوے پھر بول تے صحیح سر لتاں تو بغیر بندے میں بھی کھا دینا تے سر تو بغیر کدی ویکھا جے بول تے صحیح تے پھر بندے دا جسم دے لحاظ نہ ویکھو افضل اور فضیلت رکھن والا کیڑا حصہ بندا ہے اتے والا دھڑ یعنی اگر مشابہت دے لحاظ نال ویکھو نا کہ امام حسن پاک سر تو لے کے ناف تک حضور دے مشابہ نے شکل و صورت امام الانبیاء دے نال مل دی ہے صحابہ فرمان دے نے جس وقت اساں حضور دا دیدار کرنا چاہندے سی حضور دے وصال مبارک تو بعد اساں امام حسن پاک دی زیارت کر امام حسن دی زیارت کر لیندے سان جدوں حضور دا پورا دیدار کرنا چاہندے سی دونوں ننے شہزادیاں نو اکٹھا کر دیندے سی حضور دی زیارت ہو جاندی سی دونوں شہزادے امام حسن و حسین جدوں ملدے سن زہری شکل و صورت دے اندر گفتار دے اندر بولن دے اندر چال ڈھال دے اندر دونوں بھرا ملدے سن تے پورا امام الانبیاء دا نقشہ ظاہر ہو جاندا سی دوستان گرامی یعنی میں دسدا پیاں کہ ہر لحاظ دے نال امام حسن پاک امام حسین تو افضل تے اعلی نے دوستان گرامی ہن توجہ رکھنا جدوں امام حسن پاک نے یعنی مولا علی دے وڈے پتر نے
جو صلح فرما لی ہے امام حضرت امیر معاویہ سرکار دے نال، تے پھر صحابہ دا دور گزریا، تابعین دا دور آیا، تبا تابعین اتبا تابعین، امامہ دا محدثین دا، 14-15 صدیاں گزر گئیاں، کسے امام نے، کسے اللہ دے ولی نے، کسے تابعین دے بچو، کسے صحابی اہل بیت نے آج تک اختلاف نہیں کیتا، تے 14-15 صدی دے بچو کوئی باندر اٹھ کے آکھے انہاں صلح کیوں کیتی سی؟ ان دے ورگا کوئی جاہل ہونا ہے؟ بولتے سی وہ 14-15 صدیاں بعد آج کوئی بے ایمان اٹھے دے آکھے تو ساندادہ نہیں کیتا محرم آن ہے امام حسین دا ذکر بڑا زور و شور دے نال کیتا جاندہ ہے امام حسن پاک دی ویلا اے وصال دن بھی یاد نہ ہوے منافقت نہیں بولتے سے جی میں امام حسین دا ذکر سن دے ہو امام حسن پاک دا سنے دے کدی آپ شہید نہیں ہوئے بولو تے صحیح موصل دی جامع مسجد دے اندر آپ نو شہید کیتا گیا ہے زہر آلود لاٹھی دے نال زخم پیر دیتا گیا آپ دی شہادت ہوئی ہے چھوٹا بھائی شہید ہوئے ہر ممبر دے بیان ہوئے وڈا بھائی شہید ہوئے تو نام بھی لینا گوارا نہ کیتا جاوے ہیں تو منافقت نہیں تھی ہور دی ہے دوستان گرامی اس واسطے وجہ پتہ کی ہے وجہ یہ ہے کہ انہوں نے کیوں حضرت امیر معاویہ دے نال صلح فرمائی سی نا کہ تاں کر کے او کالی برادری جوں انہوں نے دکھ لگ دا ہے کہ امیر معاویہ دے نال صلح کیوں فرمائی انہوں نے ذکر نہیں کر دے تو ساڑھے جڑے ہیں نا نیم رافضی نام نہاد نام دے سننی نہیں یقین کر ساڑھے سامنے بٹھا اپنا سننی ہونا ثابت کر دے انتیسی مجرم سننی ہو ہوندہ جڑا بابا فرید داتا علی جبرید نقش قدم دے چلن آڑا ہوئے بولو اچھوانا سبحان اللہ دوستان اگرامی اسا مذہب اللہ دے ولیوں والا رکھنے ہیں دوستان اگرامی توجہ رکھنا بھئی انہوں نے صلح کیوں فرمائی سی تاں کر کے انہوں نے وٹتے ویر رکھ دینے بھئی جدوں وٹے بھرانے صلح فرما لئیے تو میں کون انہیں اختلاف کرنا پھر اندازہ کرنا جدوں پیودہ اختلاف ہوئے تو پتر صلح کر لئے تو چوتھے ملے آڑا اٹھ کے آکے کیوں کیتی نہ تیرا کوئی برادری دے دور دے تیرا کوئی تعلق رشتہ داری کوئی نہیں تیرا تعلق واسطہ کوئی نہیں جدو گھارا نے کیتی بیٹھنے تینو موت پہندی بول دے سہی میرے گھار دا معاملہ ہوئے تو چوتھے ملک گڑا بندہ آکے کیوں کیتا سو منافق جڑا نہیں کرتا امام حسن پاک دا ذکر جڑا نہیں کرتا وہ کیے بولو منافق اہل سنت اس چیز دا نام ہے جس طرح اہل بیت دا ذکر کیتا جاندہ ہے امام حسین پاک دا ذکر کیتا جاندہ ہے باقی ائمہ کرام دا ذکر کیتا جاندہ ہے امام حسن پاک دا ذکر بھی اسے طرح زور و شور دنال کرنا چاہیے دوستان اگرامی توجہ رکھنا پھر بزرگ فرمان دے نہیں کون حضرت امیر معاویہ لوگوں نے پتا کوئی نہیں صحابی رسول نے کاتب وحی نے لکھاں امام حسین اور امام حسن دے مقاموں نہیں پہنچ سکتے اور لکھاں امام حسن حسین ورگے ہون حضرت امیر معاویہ دے مقاموں نہیں پہنچ سکتے کی پتہ ہے بولتے سے یقین کرو جتنا خدمت دین دے حوالے دنال دین دی خدمت دے حوالے دنال حضرت امیر معاویہ نو رب نے مقام عطا فرمایا ہے نا یعنی خدمت دین دا جتنا عرصہ رب نے حضرت امیر معاویہ نو نصیب فرمایا کسے صحابی نو نہیں ملیا یعنی اندازہ کرنا آپ اس وقت بھی شام دے گورنر نے حضرت امیر معاویہ جدوں حضرت ابو بکر صدیق دا دور ہے
عمر فاروق دا دور گزر گیا، عثمان غنی دا گزر گیا، مولا علی دا گزر گیا، امام حسن دا آیا، تے حضرت امیر معاویہ اج وی حکومت کر رہا ہے۔ یعنی جتنے بھی جلیل القدر صحابہ نے، ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، مولا کائنات، ان سارے صحابہ دور گزر گیا، اور بات تک کر دے رہے ہیں، حتیٰ کہ تیرے لاہور نو کلمہ پڑھانے والے حضرت امیر معاویہ نے، تیرے کراچی، اسلام آباد، پاکستان سارے نو کلمہ پڑھانے والے سب تو پہلے بر صغیر دے اندر حضرت امیر معاویہ دے دور دے اندر فوجاں آپ نے پہنچے نے، باقاعدہ لاہور دا نام آیا ہے۔ تے اج کوئی لاہور اٹھے جا کے امیر معاویہ او انج سن تے انج سن، اسا اس بے ایمان پیچھے نہیں لگنا، حضور دے صحابی پیچھے لگنا۔ بولو سبحان اللہ۔ دوستان گرامی توجہ رکھنا، میں جڑی جناب نو گل کرنا چاہنا، یعنی ہزاراں حضرت امام علی، مقام امام حسین، امام حسن ورگے ہون، حضرت امیر معاویہ دے مقام نو نہیں پہنچ سکدے۔ اور اہل سنت عقیدہ کیے، ہزاراں لکھاں امیر معاویہ ہون، مولا علی دے مقام نو نہیں پہنچ سکدے، لکھاں مولا علی ہون، حضرت عثمان غنی دے مقام نو نہیں پہنچ سکدے، لکھاں عثمان غنی ہون، عمر فاروق دے مقام نو نہیں پہنچ سکدے، تے لکھاں کروڑاں ارباں صحابہ مل جانا حضرت ابو بکر صدیق دے مقام نو نہیں پہنچ سکدے۔ بولو جوانو سبحان اللہ۔ ہن اندازہ کرنا، ایک پاسے تو امام الانبیاء نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا میرے حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے، دوسرے مقام دے حضور نے فرمایا میرے ابو بکر و عمر، فرمایا جنتی بزرگان دے سردار نے۔ اندازہ کرنا، ابو بکر صدیق، عمر فاروق کی نے، بولو، جنتی بزرگان دے سردار نے، حدیث پاک حضور نے، جنتی بڑھیاں دے سردار نے، کون؟ ابو بکر صدیق تے عمر فاروق۔ ایک پاسے حضور نے فرمایا امام حسن حسین جنتی نوجوانہ دے سردار نے، ابو بکر صدیق تے عمر فاروق جنتی بزرگان دے سردار نے۔ بزرگ فرمان دے نے کہ جنت دے اندر سارے جوان ہونے نے۔ بولتے سے یار، اور جنت دے اندر سارے جوان ہونے نے۔ پھر ہن دونوں حدیثاں آپس دے اندر ٹکرا رہی ہیں، مطلب کی بنے گا کہ جنت دے اندر سارے جوان ہونے نے۔ حضور فرما دے نے میرے حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے، تے دوسری حدیث پاک کدھر جائے گی؟ حضور فرمایا میرے ابو بکر صدیق تے عمر فاروق جنتی بزرگوں دے سردار نے۔ بولتے صحیح۔ ہن لوگ پتہ کی کردے نے ایتھے منافقت، لوگوں نے، میں تمہیں ایک نقطہ دسن لگا آخر دے اندر، دوستان نے گرامی، لوگ کہندے نے امام حسن حسین سب تو افضل والے نے، حتیٰ کہ کئی جاہل بھی ہیں جڑے حضرت عمر فاروق تے حضرت ابو بکر صدیق تو بھی بتا دیں، کہندے نے جی جنت دے اندر جنتی جوانہ دے سردار حسن حسین نے، تے جنت دے اندر سارے ہونا ہے، لہذا وہ نہ دے سردار، ابو بکر صدیق تے عمر فاروق دے سردار بھی حسن حسین ہو گئے۔ لیکن دوسرے پاسے توجہ کہ حضور نے بھی تے فرمایا ہے میرے ابو بکر صدیق تے عمر فاروق جنتی بزرگوں دے سردار نے، بزرگاں فرمایا۔ ہن اس حدیث سے بھائی یقین کرو، دوویں حدیثاں بیان کرو، پورا جگ پیا کسے مولوی کو اندر جواب لے کے آنا، کسے مولوی کو جواب لے کے کہ ایک پاسے جنتی جوانہ دے سردار، ایک پاسے جنتی بزرگوں دے سردار، دو میں حدیثیں صحیح نے، وہ بھی ٹھیک ہے، یہ بھی ٹھیک ہے۔ امام فرمان دے نے وجہ ہے، حضور دے فرمان دا مطلب اے سی، حضور نے فرمایا کہ دنیا دے اتے، دنیا تے آخری وقت جیڑا جنتی جوانی دے اندر وفات پائے گا نا، توجہ رکھنا، جڑا جنتی دنیا تے جوانی دی حالت دے اندر وفات پائے گا، اونا جوانا دے سردار
جنت دے اندر امام حسن حسین آن گے تے جڑے دنیا تے بڑھاپے دی شکل دے اندر جڑا جنتی وفات پائے گا اونا بزرگاں دے سردار جنت دے اندر ابو بکر صدیق تے عمر فاروق ہون۔ بولو جیوانا سبحان اللہ۔ یعنی حضور دے فرمان دا مطلب اے سی دنیا والے اشارہ ہے دنیا تے جڑا جنتی جوانی دی حالت جو وفات پائے گا جنت دے اندر انہاں دے سردار امام حسن حسین ہون گے تے جڑا دنیا تے بڑھاپے دی شکل دے اندر جڑا جنتی وفات پائے گا انہاں دے سردار ابو بکر صدیق تے عمر فاروق ہون۔ سمجھ آ گئی گل دی؟ ایک دفعہ بولو اچھوانا سبحان اللہ۔ دوستان گرامی ہن اندازہ کرنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر فاروق عثمان غنی مولا علی اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ امام حسن حسین تو افضل و اعلیٰ مقام و مرتبے دے اندر کس طرح نے اندازہ کرنا۔ تاریخ پڑھو، حدیثاں پڑھو، ساڈا دین پڑھ کے ویکھو کس وقت امام حسن پاک دنیا تو تشریف لے کے گئے نے نا، اندازہ کرنا آپ کی عمر مبارک کتنی سی، آپ دی عمر مبارک کتنی سی، آپ دا بزرگی دا زمانہ سی، فال مبارک سفید ہو چکے سی، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 50 سال تو اتے آپ دی عمر مبارک سی جدو کربلا دے اندر آپ نے شہادت پائی۔ یعنی امام حسن پاک امام حسین پاک دونوں شہزادے دنیا تو آخری وقت بزرگی دی حالت دے اندر گئے، یعنی بڈھے ہو کے گئے نے۔ ہن اندازہ کرنا او جڑے جوان نے انہاں دے سردار جنت دے اندر، سارے جواناں دے سردار تاں امام حسن حسین ہون گے تے جڑے بزرگ دنیا تو جنتی تشریف لے کے گئے نے انہاں دے سردار جنت دے اندر حضرت ابو بکر صدیق تے عمر فاروق ہون گے۔ پتہ چلیا، توجہ رکھنا، امام حسن پاک بھی بڈھے ہو کے پردہ فرمائے نے، امام حسین بھی بڑھاپے دی شکل دے اندر دنیا تو پردہ کر گئے نے۔ پتہ چلیا، مطلب اے نکلے گا جنت دے اندر امام حسن پاک امام حسین دے دونوں شہزادیاں دے سردار جنت دے اندر بھی ابو بکر صدیق تے عمر فاروق ہی ہون گے۔ بولو اچھوانا سبحان اللہ۔ امام حسن حسین دے سردار بھی جنت دے اندر کون ہون گے؟ بولو حضرت ابو بکر صدیق تے عمر فاروق ہی ہون گے۔ تا کر کے بزرگ فرمان دے نے ہزاراں امام حسین ورگے ہون امام حسن پاک دے مقام نو نہیں پہنچ سکتے، ہزاراں امام حسن ورگے ہون حضرت امیر معاویہ دے مقام نو نہیں پہنچ سکتے، ہزاراں لکھاں امیر معاویہ ہون مولا علی پاک دے مقام نو نہیں پہنچ سکتے، تے لکھاں مولا علی ورگے ہون جناب سیدنا داماد رسول جنہاں دے حصے دے اندر دو شہزادیاں امام الانبیاء دیاں وارو واری نکاح دے اندر آئیاں، عثمان غنی دے نکاح دے اندر، مولا علی دے نکاح دے اندر سیدہ پاک ایک حضور دی بیٹی آئی ہے نا، حضرت عثمان غنی دے نکاح مبارک دے اندر دو حضور دے بیٹیاں آئی ہیں۔ بولتے صحیح، دو بیٹیاں امام الانبیاء دے جنہاں دے حصے دے اندر آئی ہیں۔ لکھاں مولا علی ورگے ہون امام حضرت عثمان غنی دے مقام نو نہیں پہنچ سکدے، تے لکھاں عثمان غنی ورگے ہون عمر فاروق دے مقام نو نہیں پہنچن گے، لکھاں کروڑاں ارباں ہون عمر فاروق ورگے صحابہ ورگے افضل البشر بعد الانبیاء ابو بکر صدیق ورگے دے مقام نو نہیں پہنچ سکدے۔ اے اہل سنت دا عقیدہ وے۔ بولو جوان ایک دفعہ سبحان اللہ۔ دوستان گرامی آخری مرتبہ میرے نال مل کے محبت نال پڑھ لو، جمال و حسن میں زینت حسن ابن علی کی ہے۔ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ کی بارگاہ دے اندر آخری مرتبہ نظرانہ عقیدت مل کے محبت نال پڑھ لو، جمال و حسن میں زینت حسن ابن، میں پہلے آکھیا سارا نہ پڑھنا آوے، حسن ابن علی تا مل کے پڑھ لو، جمال و حسن میں زینت
हसन इबन अली की है। आजीजाने ग्रामी मिलके मोहब्बत नाल पढ़ लवो जिन्ना दे बारे इमाम उलंबिया ने फरमाया वे मेरे हसन हुसैन जंती नौजवानों के सरदार ने। अंदाजा करना सिहाबाए कराम ओ जात सिहाबाए कराम दी जिन्ना ने अपना तन मन दान हर शह इमाम उलंबिया तो कुर्बान फरमाइए हर वो काम हर वो अमल जेड़ा इमाम उलंबिया ने फरमाया वे सिहाबा ने हर वो अमल अपनाने की कोशिश की है। हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु आप रावी ने एक मरतबा इमाम हसन पाक के नाल रस्ते के अंदर मुलाकात हो गई है। समझ आ रही थे बोलो सुभान अल्लाह। इमाम हसन पाक रस्ते के अंदर मिले ने जनाब अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु जिस वेले करीब होए ने सलाम दुआ होई है। सलाम करन तो बाद नन्ने शहजादे नु कलावे के अंदर लिया ने मत्था चुम्या ने अर्ज करदे ने बेटा हसन इंज करो अपने पेट मुबारक तो अपना कुर्ता मुबारक जरा चुको कपड़ा अपने पेट तो चुको। इमाम हसन पाक ने कपड़ा चुकिया वे पेट जिस वेले नंगा होया वे पेट जाहिर होया नजर आया हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु आपने जल्दी नाल इमाम हसन पाक नु कलावे दे अंदर लैके नन्ने शहजादे दे पेट नु बोसा दित्या वे पेट नु चुम्या ने चुम्मन तो बाद इमाम हसन पाक फरमांदे ने ए चचा जान एक ही अमल किया ने मेरे पेट नु क्यों चुम्या ने। आजीजाने ग्रामी तवज्जो रखना हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु अर्ज करदे ने बेटा हसन ये अमल मैं एवें नहीं किया ये अमल मैं एक दिन इसे तरह इमाम अलंबिया अलैहिस्सलाम नु वेख्या सी हुजूर ने तुहाडे पेट तो कपड़ा चौके तुहाडे पेट तो चुम्या सी। आजीजाने ग्रामी कौन इमाम हसन पाक जिन्ना दे फजाइल सहाबा इंज बयान करदे ने बोलो तो सैयार सुभान अल्लाह उची बान मिलके एक दफा पढ़ लो जमालो हुसन में जीनत हसन इब्ने अली की है के तीने मुस्तफा तीनत हसन इब्ने अली की है। अजीजाने ग्रामी शायर ने बड़ा प्यारा नक्शा खिंचया वे वो कहंदे ने जो देखे याद आए वतुहा चेहरा उसे फौरन जेड़ा भी नन्ना शहजादे नु वेखदा वे हुजूर दा वतुहा दा मुखड़ा याद आ जांदा है जो देखे याद आए वतुहा चेहरा उसे फौरन के ऐसी दिल नशी सूरत हसन इब्ने अली की है के ऐसी दिल नशी सूरत हसन इब्ने पढ़ो मिलके मोहब्बत नाल के ऐसी दिल नशी सूरत हसन इब्ने। अजीजाने ग्रामी आखर दे अंदर मेरा दिल करदा है आरफे घड़ी दा कलाम पढ़ के फिर मैं अपने मौजूदा अपनी गुफ्तगू दा इख्तिताम कर देवां। आरफे घड़ी मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह ताला अलैह आ फरमांदे ने आल नबी औलाद अली दी पढ़ लो मिलके मोहब्बत नाल आल नबी औलाद अली दी सूरत शकल उना दी नाम लिया लख पाप निरंदे ते मैल अंदर दी जान दी दोस्तान ने ग्राम में
ਉਹਨਾਂ ਪਿਆਰਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੀ ਐਸਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਦੇ ਸਦਕੇ ਦੇ ਨਾਲ ਰੱਬ ਦਿਲ ਜਿਹੜਾ ਵੇ ਉਸਨੂੰ ਰੋਸ਼ਨ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਵੇ।